اچھا جی، جی جی، میں شاہ جی اک منٹ آنا اے۔ شبیر ڈوگر صاحب، جرنلسٹ نیں۔ کیونکہ میرا سوال تے کوئی نئیں اے، کیونکہ اوپن مائک میں کوئی اک ادھا اپنا شیئر کرنا چاہنا۔ پہلے دے نوجوان نے جیہڑی اوہنے گل کیتی، مذہب ایہہ تے کہندا اے کہ تسی کہ مرد نوں، لیکن پریکٹیکلی کی ہوندا اے، پشاور چ کی ہوندا اے؟ عورت نوں تے اوہی گل جیویں بی بی نے کیتی اے کہ پردہ ڈھاہن دی ضرورت اے، اک مرد نوں سڑک تے کھلو کے پیشاب کر کے جتھے مرضی منہ کر کے وٹوانی کردا اے۔ ہاں جی، اچھا، ایران ویکھ لو، ایران ویکھ لو، قانون ہیگا کہ عورت ویل توں بغیر نئیں پھر سکدی، سزا اے اوہدی۔ مرد تے کوئی سزا نئیں کہ تن واری عورت ول ویکھے، جیویں یورپ چ ہیگی اے۔ مرد واسطے تے کوئی نئیں ہیگی سزا اوتھے ایران چ۔ اچھا، شازیہ ڈاکٹر صاحب، تسی بہت سوہنیاں گلاں کیتیاں۔ ایہہ جیہڑی تسی گل کیتی، گھروں ٹریننگ شروع عورت توں شروع ہونی چاہیدی، اوہنوں تربیت وی ماں نوں آپ ہی دینی چاہیدی بچے نوں۔ میں ویکھنا میرے دوست ڈاکٹر نیں، اگر ملازم نئیں نا ہاسٹل چ، تے کمرہ گندا ہوندا اے۔ ٹھیک اے، ماں بیٹے نوں تے کہہ دیندی، بیٹی نوں تے کہہ دیندی چادر صحیح کر لے، صفائی کر لے بچپن چ، بیٹے نوں نئیں کہندی کہ توں کی گند کھلار رہیا ایں۔ ہاں جی۔ باقی جیہڑی تسی ٹیوشن، پرسنل لینا، جیہڑے تسی کہہ رہے باپ کھڑے ہوندے نیں باہر ٹیوشن انتظار کر رہے، اوہ اکنامکلی مجبوری نال کر رہے نیں کہ میری بیٹی پڑھے گی، ایہدا رشتہ اچھا جے ہوئے گا، اکنامکلی مینوں سپورٹ کرے گی۔ اوہ اویئرنیس ہو کے نئیں کر رہیا، اویئر نئیں ہیگا، مجبوری نوں کر رہیا، اکنامک مجبوری نوں کر رہیا۔ Thank you. جی، اپنا ڈوگر صاحب، کئی اویئر ہو کے وی کردے نیں، سارے نئیں نا، اوہ کانشیسلی اپنے بچیاں واسطے کانشیس ہوندے نیں اور اوہ کردے نیں۔ ہاں، ایہہ ہوندا اے جی۔